آسمان تے بجلی چمکے کھماٹ ہوئے ساری زمین روشن ہو بہندی ہے تے جے بجلی نہ چمکے تاں اندھیرا ہوندے زمین اتے وہی والی بجلی نہ چمکے 3 میلاں دے فاصلے دے کھوج بیٹھا ہوئے پتہ نہیں لگدا تے وہی والی بجلی چمک جاوے سینکڑا میلاں دے فاصلے دو کمیزی خوشبو بھی اللہ پہنچا دے دے مسئلہ سمجھے ذرا فرق سمجھنا ہے پڑھے لکھے دوستاں واسطے اللہ عالم الغیب تے پیغمبر عالم وحی ہوندا ہے عالم وحی دا علم رکھنا اللہ غیب دا علم رکھن والا پیغمبر وحی دا علم رکھن والا او عالم الغیب تے نبی عالم الوحی ہے وحی دا علم رکھن والا اللہ نہ دسے دا پتہ نہ چلے ابو جہل آکھن لگا میری مٹھی دے اندر کیڑی شے ہے آمنہ دلال پریشان ہون لگے اللہ کریم نے وحی بھیج دیتی میرے محبوب ابو جہل نو آکھو اے دس اے جو مٹھی والی چیز پوچھن واسطے ہیں میں دساں یا مٹھی والی شے آپ دسے اس آکھیا جے مٹھی والی شے جو دسے اس تو بڑی عجیب گل کری ہو سکتی ہے اللہ نے قدرت اشارہ کیتا ہے انہی انگلیاں کھل دیاں گئیاں ایک ایک دو دو کر کے ترے ساری ہتھیلی سامنے آ گئی ہے چھوٹیاں چھوٹیاں پتھریٹیاں دے گیٹیاں دے کنکر پے ہوئے نا اللہ کریم نے کنکرانو بلوا کے آمنہ دلال دا معجزہ کائنات والا نو دکھا دیتا کنکرے بھی جو آواز آمن لگ گئی ہے اشہدو اللہ الہ الا آنکھو چا اللہ کرے خاتمہ اسے کلمے دیتی بنیے اشہدو اللہ الہ الا اللہ وعدہ لا شریک لہ واشہدو ان محمدن عبدہ ورسولہ عیسیٰ علیہ السلام دا بچپن جو بولنا بھی برحق کے کل یاد ہے کہ بھولتا نہیں گئی لیکن وچ روح تہائی پئی بڑے ہو کے دا عیسیٰ علیہ السلام نے بولنا ہے او بھی رب العالمین دی قدرت نمونہ برحق کے لیکن بے جان پتھر جنہ دے اندر روح ہائی بھی کوئی نہ انہاں نو بلوا کے آمنہ دلال دی صداقت و منوانا عیسیٰ علیہ السلام دے معجزے تو بڑا معجزہ ہے